ایتھے پڑھنے دا توں مان نہ کریں، تے نہ آکھیں میں پڑھیا۔ او جبار قہار کہاوے، تے مت روڑھ سٹیں ددھ کڑھیا۔ تے جس گھر وچ آون جاون ہووے، او رویے وانگ بھراواں، ہاں نیں کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ تے دنیا تے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا؟ پچھ اویس بلال دے کولوں، اوئے اوہناں کیویں یار منایا۔ تے دنیا تے سکھ پاندا ناہی، او جیہڑا دوں گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لے ہیرے، تے یا کھیڑے یا رانجھا۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون ہلے۔ لگے روگ محمد بخشا، او ککھ نئیں چھڈدے پلے۔ تے ٹر گئے یار محبتاں والے، او نال ہی لے گئے ہاسے۔ ایہہ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے؟ تے دانشمنداں نوں سپ نہیں لڑدا، او اک کھڈوں دو واری۔ ایہہ مڑ مڑ دھوکھے کھان محمد، او مت جنہاں دی ماری۔ تے بہتی خوشی غمی برابر، او اس وچ شک نہ جانیں، سک جاندے او رکھ محمد، او جنہاں نوں بہتا پانی۔ تے لکھاں بیر بیری نال لگدے، او کجھ جھڑ جاندے نیں کچے، جیہڑے پکے رہن محمد، اوئے او واہی کھاندے نیں وٹے۔ تے ٹر گئے یار محبتاں والے، اوئے اسی لک لک بھریے آہواں۔ قسمت انج سلوک پئی کردی، او جیوں مترئیاں ماواں۔ اس دار نائیں ویرا امبڑی جایا، او جا نائیں او، تے سانوں نال فراق دے مار نائیں۔ تے باندیاں اسی غلام تیرے، تے کوئی ہور وچار، وچار نائیں۔ توں بخش گناہ او بھابیاں نوں، تے کون جمیا اے جو گناہگار نائیں۔ تے پائیاں باجھ نہ مجلساں او سوہندیاں نیں۔ اتے پائیاں باجھ بہار نائیں، لکھ اوٹ ہے کول او وسیندیاں دی او۔ تے پائیاں گیاں جیڈی کوئی عار نائیں۔ اوہناں تے آکھیا نا بھئی بڑی اوٹ ہوندی اے کول وسدیاں دی۔ تے چلو گل لمی چوڑی اے۔ اوہناں آکھیا بھئی جا نا، اوہنے آکھیا بھئی گل ایہہ، تسیں وی خوش او، بھرجائیاں وی خوش نیں، ساڈا رزق پانی اٹھ کھلوتا، سانوں جان۔ نکل گیا جا کے مسجد وچ۔ اوہنے آکھیا بھئی اوتھے ہور تاں میری کوئی واقفیت کوئی نئیں، تے توں مسیتیں رات لا لیندے آں۔ تے اوہ چوتو آہندا نا، پچھلی راتیں اوہنے پھوک ماری، جس وچ جی سوں بہہ گئے تے رانجھے نے ماری نا پھوک مسجد وچ، بینسری نوں اگ لایا۔ نکے وڈے سارے مسیتیں، کوئی وچ کوئی چفیرے کوئی بیا لگ گیا۔ مولوی نوں گھیڑ ہوئی تے مولوی وی آیا۔ اوہنے آکھیا، کون اے توں لچیا لفنگیا ایتھے؟ ایتھے نماز پڑھی دی۔ اوہنے آکھیا، مولوی جی، مینوں تے پتہ کوئی نماز ککن دی ہوندی اے، کڈی کو ہوندی اے نماز؟ اوہدا قد ککن اے، کیہدے نال اوہ کھلاری سو، کلیاں اوہدیاں کنیاں نیں، توں مینوں وی تاں دس۔ مولوی آکھنا، میرا وی تاں واہ کسے جٹ دا ہی پے گیا، ایہہ کم تگڑا ہی اے۔ اوہنے آکھیا، چل رات کڈھ لے، تے منہ نھیرے توں نکلدے ہی گل کریں، نہیں تے کوئی منڈیکا تیرے مگر میں لانا جنہاں تینوں مار مار کے پینجنا۔ اوہ گل ایہہ بھئی ایہہ جیہڑا تھرک ہوندا نا، بینسری وی جس ویلے وجے نا کسے وقت تے، تے راگ تے، ایہدوں مست ہور ساز ہی کوئی نہیں۔ جانور مست ہو جاندے تے بندہ صرف بندہ اے۔ اگلے دن وی اک نٹ کے دھی رکھی اے، بندہ دی کنڈی آلی، وڈیری دی عمر دا۔ پر اوہدے باج دا کی کمال اے۔ ہاں۔ پر اوہدی گل دا کی کمال اے۔ مالک نے ویکھو جی، 18,000 جون بنائی، اوہدے وچوں افضل انسان نوں بنایا، تے فیر واز، ساز۔ اچھا، اوہنے نبی دی ذات نوں رانجھا بنا کے عرش معلیٰ توڑ کے لیاندا اے۔ رانجھا ہے ہی اوہ اے نا۔ ہاں، جے توڑ کے لیاندا اے۔ ہاں۔ اوہ جدوں توڑ کے لیاندا نا، تے حد ہی مکا چھڈی۔ اوئے ہوئے۔ چلو، کسے جگہ اسیں وی توڑ کے لیاواں گے۔ حد ہی مکا چھڈی۔ اللہ، اللہ، اللہ۔ ویکھو جی، اصلی تے رانجھا اوہ ہی اوہناں بنایا نا، اوہی تے فیر پیر وارث شاہ نے آکھیا نا بھئی ہیر روح اے تے کلبوت رانجھا۔ رانجھا، رانجھا۔ ہاں، روح کھیڈے، بت روح دا جھگڑا اے۔ ہاں، ہاں، بالکل۔ اونج نال فیر اوہ جس ویلے اوہ حوالہ دتا تے فیر تے رانجھا اوہ ہی اے۔ ہاں، ہاں۔ رانجھا مجھیاں دا چروال جیہڑا، ہاں۔ عموماً دا تے فیر راکھا چروال اوہی اے۔ اوہی، اوہی۔ بالکل۔ اوہ اک تھاں ملنگ لکھدا نا بھئی منگل منگیا سی جتھوں میں رانجھا۔ ہاں۔ اوتھے ہور وی کئی سوالناں نیں۔ ہاں۔ کئی باغ اجاڑ ویران ہوئیاں تے اک بہہ رہیاں وانگوں مالناں نیں۔ مالناں۔ تے کھاری عشق دی چک کے سر اتے ہوکے دیندیاں وانگ ونگالناں نیں۔ ماری عشق دی بھٹھ وچ چھال جنہاں، پئیاں بلن ملنگ بنا بالناں۔ اوتھے بالناں دی لوڑ ہی نہیں پئی۔ نہیں، نہیں پئی۔ ملنگ شاعر ایس علاقے دا نہیں؟ اوہ منڈی دا ہویا۔ منڈی بہاؤالدین دا۔ میں تے تکیا کوئی نہیں، فوت ہو گیا واہوا سالاں دا۔ اوہ اک دیہاڑے اسیں گاؤن گئے ساں سائیں مہتاب دے پنڈ، مراثی مہتاب نہیں جیہڑا گاؤندا سی۔ اچھا۔ کنگ سہیلی کی۔ اوتھے نا دیندار سن تے اوہ آہندے سن کہ ساڈی اوہدے نال کوئی ہے سی، پتہ نہیں رشتے دار سن کہ کی۔ ٹھیک اے۔ تے میں کہیا اوہدے کول کتاب شتاب ہے؟ ساڈے کول کوئی نہیں۔ چلو میں کہیا ڈھونڈ لاں گے اسیں آپ۔ ہن اصل چ پرانیاں کتاباں لبھ ہاں، ایہہ ہی بہت۔ شاعراں دا کلام فیر بڑی مشکل نال کنوں، یا تے کسے پرانے بندے کول پئی کتاب توں لبھدی۔ جی، جی۔ ہاں، ایہہ مشکل۔ مشکل لبھدی۔ اگوں نویاں چ کوئی نہیں۔ اور وی اسلام آباد فون اک بندے کیتا سی، ترے کتاباں جیہڑیاں نا محمد بوٹے دی، میں واٹس ایپ کراں۔ تے اک بندہ سی اوتھے اسلام آباد وی آیا، اوہ پولیس وچ سی۔ اوہدے کول جھولا کتاباں دا، تے اوہ کتاباں نیں سرائیکی۔ میں کہیا یار، ایہہ ساڈے کم دی نہیں، ساڈی زبان نہیں، ساڈے کول بولن بڑے وقت نال۔ ایہنوں تے شوق سی کہ لین، میں گھر گیا، میں کہیا جی کوئی کم دی۔ ہاں، سرائیکی زبان نوں بڑی پیاری ہوئی۔ ہاں۔ بڑی پیاری۔ ہے وی اوہناں دی زبان ہے نا۔ اوہ بولن اوکھی ہے نا۔ بولن اوکھی۔ ساڈے کول بولن اوکھی۔ نہیں، ساڈے کول بولن نہیں۔ ساڈے کول فالیے دی کول نہیں بولن۔ نہیں، جی، جی۔ نہیں۔ اوہناں دے منہ ایڈی پھبدی ہے۔ بڑی پھبدی۔ ہاں؟ بڑی پھبدی۔ جیہڑے کوئی علاقے دا ہووے، اوہ ہی بولن۔ اج سرائیکی زبان دے وی بڑا سرور آؤندا ہے۔ ہاں۔ جے سنیے۔ سنیے۔ سنان نال نہیں، سنن نال۔ سنان تے ساڈے کول ہوندی نہیں۔ ہوندی نہیں، سنیا سواد آؤندا۔ اوہ تے اینا ہے کوئی 5-10 سال اوہناں دے وچ بندہ رہوے۔ ہاں۔ جی، جی۔ تے فیر کوئی کم بن جاندا۔ نہیں، ساڈے کول کھاگڑ ہوئے، اسیں ہن جا کے کتھے زباناں کول۔ اونج ساڈی زبان چوکھی اوکھی۔ ہاں۔ ساڈی زبان ساریاں زباناں چ اوکھی۔ پر ساڈے وت نہیں۔ ساڈے وت نہیں نا۔ جیکر اوہناں والے سرائیکی نہیں آئے نا۔